تو تیرے تے میرے نبی نے بیان فرمایا ہون میرے نبی دے صحابہ دے دلاں دے اندر مسلمانوں رب دی محبت پیدا ہو گئی۔ اج کسی دی آواز اچھی ہوئے، اچھی آواز دے نال اللہ دا ذکر کردہ ہوئے، اللہ دی طرف بلاندہ ہوئے، اللہ دے رستے دے اندر خرچ کرن دی ترغیب دلاندہ ہوئے، مسلمانوں دل متاثر ہو جاندے نے، بندہ جان دے نظرانے پیش کرنے واسطے بھی تیار ہو جاندہ ہے۔ قربان جائیے جدو میرے نبی ممبر دے کھڑے ہوں کے اللہ دے راہ دے اندر خرچ کرنے دی ترغیب دلاندے ہونگے، اس ویلے کتنا پیارا منظر بندہ ہوئے گا۔ میرے نبی دے صحابہ اپو اپنے گھران دے اندر چلے گئے نے، اپنی توفیق دے مطابق جڑی دل نو چیزاں پسند آندیاں نے میرے نبی دی بارگاہ دے اندر لیا کے پیش کر دیندے نے۔ میرے نبی دی بارگاہ دے اندر آ کے عرض کر دینے سونیا اے چیز سانو بڑی پیاری لگ دیئے، سونیا انہوں ویچ کے غریباں دے اندر تقسیم کر دے وہ۔ حضرت عبداللہ ابن عباس بیان کر دینے میرے نبی دی تقریر جدو ہو رہی سی اس ویلے پنڈوں ایک عرابی آیا، مسلمانوں دے کل ایک بڑی سونی اٹھنی ہے، انہوں دل نو بڑی پسند ہے تے پیاری لگ دیئے۔ میرے نبی دی تقریر سن کے، میرے نبی دا خطاب سن کے میرے نبی دی بارگاہ دے اندر حاضر ہویا، آ کے ہاتھ جوڑ کے عرض کردہ ہے یا رسول اللہ مدینے دیا تاجدارا اے جڑی اٹھنی میں لے کے آیا ماں مینوں بڑی پیاری لگ دیئے، مینوں بڑی سونی لگ دیئے یا رسول اللہ میں بڑی محبت نال انہوں خرید آئے، سونیا مینوں بڑی پسند ہے، میں تہاڈی بارگاہ دے اندر پیش کرنا ماں، سونیا انہوں فروخت کر کے یتیمہ غریبہ مسکینہ دے اندر سونیا تقسیم فرما دے وہ۔ جدو میرے نبی دی نگاہ نبوت اٹھی اس ڈاچی دے اتے پہ گئی، ڈاچی واقعی بڑی خوبصورت ہے، میرے نبی نو بھی ڈاچی پسند آ گئی۔ میرے نبی نے فرمایا بلال لبیک یا رسول اللہ، فرمایا ڈاچی دی نکیل پھڑ لے تے بازار دے اندر لجا کے اندی بولی لگائی جائے، انہوں فروخت کیتا جائے، جڑے پیسے آنگے یتیمہ غریبہ مسکینہ دے اندر تقسیم کر دیاں گے۔ حضرت بلال ڈاچی نو لے کے جدو مدینے دے بازار دے اندر پہنچے نے میرے نبی نے حضرت عمر نو بلایا، فرمایا عمر ڈاچی میں محمد نو پسند آ گئی ہے۔ میرے نبی نے اپنی جیب دے وچوں پیسے نکالے حضرت عمر نو دیتے، میرے نبی نے فرمایا عمر میری طرفوں تو بولی لانی ہے، میری طرفوں جدو تو بولی لائیں گا میرا کسی نو پتہ نہ چلے بلکہ خریدن والا تو ہوئے گا، تے پیسے میرے نے اے میں محمد واسطے خرید کے لیا۔ عزیزان گرامی دو گلاں علماء تھے بیان کر دینے، میرے نبی خود بولی لان واسطے کیوں نہیں گئے، اس واسطے نہیں گئے میرے نبی گھٹ بولی لا دیں دے یا زیادہ بولی لا دیں دے، میرے نبی دے دوجے صحابہ جڑے نے تعظیم دی وجہ تو میرے نبی دی بارگاہ دی حیا دی وجہ تو میرے نبی تو ود کے کوئی بولی نہ لاندا۔ میرے نبی نے سوچیا میں سامنے نہ آیاں، زیادہ تو زیادہ بولی لگے ایڈا چیز زیادہ تو زیادہ قیمت فروخت ہوئے، زیادہ تو زیادہ غریبانوں جڑے مسکین نے یتیم نے انہاں نوں فائدہ پہنچائے۔ عزیزان گرامی حضرت عمر نو میرے نبی نے فرمایا عمر ڈاچی تو خریدنی ہے کہ ڈاچی میں نو بڑی پسند آ گئی ہے۔ حضرت عمر پیسے لے کے جدو بازار دے اندر پہنچے نے مسلمانوں ڈاچی دیاں بولیاں لگ دیاں پئیاں نے، حضرت عمر نے سب تو ود کے بولی لا دیتی۔ حضرت عمر نے فرمایا اندے تو ود کے کوئی بولی لائے گا وہ ڈاچی خریدے گا، حضرت عمر نے اور ودھا کے بولی لا دیتی۔ مسلمانوں سب تو زیادہ قیمت دے اندر حضرت عمر پاک نے ڈاچی خرید لئی، ڈاچی لے کے مصطفیٰ دی بارگاہ دے اندر عرض کیتی سونیا ڈاچی میں لے آیا ہاں۔ میرے نبی نے فرمایا عمر میرے دروازے تے بندے، مسلمانوں جدو ڈاچی نو میرے نبی دے دروازے تے بنیا گیا، ڈاچی اپنے مقدرہ تے ناز کر دی ہوئے گی کہ میں بارگاہ مصطفیٰ دے اندر حاضر ہو گئی ہاں۔
عزیزان گرامی توجہ فرمانا، رات دا ٹائم آیا، رات گزرتی جا رہی ہے، تہجد دی نماز دا ٹائم ہے، میرے نبی نے وضو فرمایا، نماز تہجد پڑھن واسطے حضور اٹھے نے، میرے نبی وضو فرما کے اس اٹھنی دے قریب دے کولوں دی گزرے نے، جدو میرے نبی ڈاچی دے قریب دی گزرے، ڈاچی نے اپنیاں نگاہاں اٹھا کے مصطفیٰ دا چہرہ ویکھیا، چہرہ مصطفیٰ ویکھ کے رب دی بارگاہ دے اندر عرض کر دیئے، میرے مالک مولا تو قادر مطلق ہے، یا اللہ زبان دے میں اج میں تیرے نبی دی ذات تے درود و سلام پڑھ لواں۔ مسلمان بھائیو، اللہ تعالی ان اللہ علی کل شیء قدیر، اللہ تعالی نے بولن دی توفیق دیتی، زبان عطا کی تھی، تے ڈاچی فصیح زبان دے اندر میرے نبی دی ذات تے صلاۃ و سلام پڑھ دیئے۔ عزیزان گرامی کنہ لفظاں دے اندر پڑھ دیئے، میرے نبی دی بارگاہ دے اندر ڈاچی عرض کر دیئے، السلام علیکہ یا خیر البشر، ذرا گج کے آنکھوں سبحان اللہ۔ میرے نبی دی بارگاہ دے اندر عرض کر دیئے، السلام علیکہ یا خیر البشر، اے بشران دے وچ اچھے انسان میری طرفوں سلام قبول فرما لے۔ ڈاچی دوسری مرتبہ بولی، بول کے کہن دیئے، السلام علیکہ یا زین القیامہ، اے قیامت والے دن دی زینت تینوں سلام ہوئے۔ ڈاچی تیجی مرتبہ بولی تے بول کے کہن لگی، السلام علیکہ یا شافع الامم، اے اپنی امتی شفاعت کرنے والے رسول، تیری بارگاہ دے اندر میں سلام عرض کرنی ہوں۔ مسلمانوں ڈاچی چوتھی مرتبہ بولی تے کی آندی ہے، السلام علیکہ یا رسول رب العالمین، اے اللہ دے رسول، اے اس رب دے رسول جڑا عالمین واسطے رب بن رہا ہے، اے عالمین دے رب دے رسول، تیری بارگاہ دے اندر میں سلام عرض کرنی ہے۔ ڈاچی نے 4 مرتبہ میرے نبی دی بارگاہ دے اندر سلام عرض کیتا۔ جدو سلام حضور دی بارگاہ چ عرض کیتا نا، میرے نبی وضو فرما کے نماز تہجد پڑھن واسطے جا رہے ہیں، تے میرے نبی چل دے رک گئے تے ڈاچی والے میرے نبی نے توجہ فرما لی۔ میرے نبی نے ڈاچی والے، بولو ڈاچی والے توجہ فرما لی۔ میرے نبی نے ڈاچی والے توجہ فرمائی تے نال پوچھیا، نے ڈاچیے تیرا کی حال ہے؟ نے ڈاچیے تیرا کی حال ہے؟ معلوم ہوندا ہے جو نبی پاک دی ذات تے درود و سلام پڑھے، صلاۃ و سلام پڑھے، میرے نبی او دے والے توجہ بھی فرما لیندے نے، نال میرے نبی حال چال بھی پوچھ دے نے۔ او اے تے ڈاچی ہو کے، جانور ہو کے میرے نبی دی ذات تے صلاۃ و سلام پڑھ دیئے، او دے نالو زیادہ حق تے ساڈا سنی مسلمانہ دا نبی دے غلامہ دا ہے، جڑے ہر ویلے محفلاں سجا کے گلی بازار تے کوچیاں دے اندر مصطفیٰ دی عظمت نعرے بھی بلند کر دینے اور نبی دی ذات تے صلاۃ و سلام بھی پڑھ دینے۔ ہون جڑا چاہتا ہے کہ میں نبی دی ذات تے صلاۃ و سلام پڑھا تے میرے نبی کرم نوازی فرمان، نگاہ رحمت بھی فرمان، توجہ بھی فرمان، نال نبی حال بھی پوچھن، تے او نال مل کے میرے نال پڑھے گا؟ کیوں بھئی سارے پڑھو گے نا تے محبت دے نال پڑھو گے نا؟ اسے واسطے اسی کہنے ہیں، یا نبی سلام علیکہ، یا نبی سلام علیکہ، یا رسول سلام علیکہ، یا حبیب سلام علیکہ، صلوات اللہ۔
ہر لمحہ ہر گھڑی اسے واسطے درود و سلام پڑھنے کہ ساڈا نبی ساڈے والے توجہ فرمائے تے ساڈا حال چال پوچھے تے جڑی پریشانی ہوئے سرکار دی بارگاہ دے اندر عرض کر دئیے۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود و سلام پڑھیا اس ڈاچی نے۔ حضور نبی پاک علیہ السلام نے حال چال پوچھیا۔ حضور نے پوچھیا نہیں ڈاچیے کیویں پھر بچپن گزاریا تو، کیویں بچپن گزاریا تے ایتھے تک کیویں پہنچی۔ اس ڈاچی نے جڑی گل حضور نبی پاک علیہ السلام دی بارگاہ دے اندر عرض کی تھی، سبحان اللہ کہو تے عرض کرا۔ عزیزان گرامی، میرے نبی نے پوچھیا نہیں ڈاچیے بچپن کیویں گزاریا، عرض کر دیے مدینے دیا تاجدارا، والضحا دے مکھڑے والیا، مازاق دے نینا والیا، جس عرابی نے مینوں تہاڈی بارگاہ دے اندر پیش کیتا ہے، اندے تو پہلے میں کہ یہودی دے قبضے دے اندر سی، یہودی مینوں پالدا رہیا، میں چھوٹی جی ہویا کردی سی، مینوں جنگل دے اندر چرن واسطے چھوڑ آندا سی، میں جنگل دے اندر چردی رہی۔ ہن ڈاچی میرے نبی دی بارگاہ دی اندر عرض کر دیے سونیا مدینے دیا تاجدارا، والضحا دے مکھڑے والیا، مازاق دے نینا والیا، میں جنگل دے اندر چردی رہی، نال پل دی رہی، میں کئی دیاں کئی راتاں جنگل دے اندر گزاریاں نے۔ میرے نبی نے دوجا سوال کیتا، آپ نے فرمایا نہیں ڈاچیے جنگل دے اندر تے بڑے بڑے درندے رہندے نے، شیر چیتے رچھ رہندے نے، تو انہاں تو کیویں بچ گئی؟ ڈاچی نے جڑا جواب دیتا، عرض کیتی سونیا میں تہاڈے صدقے انہاں تو محفوظ رہی ہوں۔ میرے نبی نے فرمایا کیویں محفوظ رہی ہیں؟ عرض کر دیے سونیا جدوں میں ساری دہاڑی چردی سی، شام دا ٹائم ہوندا سی، جنگل دے درندے سارے میرے دائیں بائیں کٹھے ہو جاندے سن، آ کے میری زیارت کردے سن، نال ایک دوسرے نو کہندے سن اس ڈاچی نو تکلیف نہ دیا جے، اینو پریشان نہ کریا جے، ان قریب اے محمد دی سواری بنن والی ہے، ان قریب مصطفیٰ دی، ان قریب مصطفیٰ دی سواری بنن والی ہے۔ یا رسول اللہ او سارے جانور میری تعظیم کر دینے، میرا ادب کر دینے، نال آ کے میری زیارت کر دینے۔ سونیا جدو میں جنگل دے اندر چردی سی، سونیا کھانا بھی تیرے صدقے چنگا لبدا سی۔ حضور نے فرمایا او کیویں؟ عرض کر دیے سونیا سبزہ مینوں پکار پکار کے کہندا ہے نی نبی آخر زمان دی سواری ہے، آ جا سانو اپنا لقمہ بنا لے، سانو کھا لے۔ سونیا میں سبزہ بھی سونا چر دی رہی، سونیا تیری بارگاہ دی جدو میں نو خبر ملی کہ میں محمد عربی دی نبی آخر زمان دی سواری ہوواں گی، سونیا میں تیرے ہجرت فراق دے اندر رون لگ پئی، میں عرض و معروض کرن لگ پئی، او ویلا کدوں آئے گا جدو میں محمد مصطفیٰ دی بارگاہ چے ہوواں گی؟ تے عرض کر دیے سونیا اندے تو چنگا حال میرے کولو کی پوچھ دے جے کہ آج میں سونیا تہاڈے دروازے تے تہاڈی سواری بن کے آ گئی ہاں، آج میں تہاڈے دروازے تے تہاڈی سواری بن کے آ گئی ہاں۔ حضور نے فرمایا اچھا تو میری سواری ہے؟ حضور نے فرمایا تو میری سواری؟ جی یا رسول اللہ میں تہاڈی سواری بن کے آئی ہاں۔ حضور نے فرمایا اچھا پھر تو میری سواری ہے تو میں تیرا سونا جا ایک نام رکھ دینا۔ حضور نے نام رکھیا غضبہ، ایک روایت میں پڑھیا اسبا، ایک روایت وچ پڑھیا میں کسوا، ایک کتابت دی غلطی ہوئے برال غضبہ کسوا اور اسبا اس ڈاچی دے نام رکھے گئے۔ میرے نبی پاک علیہ السلام نے نام رکھ دیتا۔ حضور نبی پاک علیہ السلام نو اس ڈاچی پسند آ گئی سی، میرے نبی اس ڈاچی دے اتے سواری فرمایا کر دے سن۔ میرے نبی اس ڈاچی تے بولو تے صحیح سواری فرمایا کر دے سن۔ ایک دن ڈاچی پھر نبی پاک دی بارگاہ دے اندر عرض پہ کر دیے سونیا میریاں دو عرضاں نے اگر قبول فرما لو تے بڑی مہربانی ہوئے گی، بولو سبحان اللہ۔ دو عرضاں نے میریاں قبول فرما لو تے تہاڈی بڑی مہربانی ہوئے گی۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا نہیں ڈاچیے اٹھنی بیان کر میری سواری دس کی عرض ہے تیری؟
عزیزہ نے گرامی ڈاچی نے کی عرض کی تھی سونیا میری عرضے وے جی میں دنیا دے اندر میں تو اڈی سواریاں سونیا جی میں دنیا دے اندر تسی میرے اسوار ہو میری پشت مبارک تے سواری کر دے ہو سونیا میری عرضے وے میدان معاشر دے اندر بھی مینوں ہی اپنی سواری بنا لینا سونیا میدان معاشر دے اندر بھی میں تہاڈی سواری ہوواں میدان معاشر تو لے کے سونیا جنت تک تہانوں بٹھا کے میں لے کے جاواں میرے نبی نے فرمایا دوسری عرض کیڑی ہے عرض کر دیے سونیا مدینے دیا تاجدارا وضحا دے مکھڑے والیا ڈاچی بول کے آندی ہے سونیا مینوں تہاڈے نال بڑا پیار ہے سونیا رب دا حکم ہے امر ربی ہے کل نفس ذائقۃ الموت موت حق ضروری ہے اگر تساں دنیا تو پہلے جاؤ بلکہ عرض کر دیے سونیا تہاڈے وصال تو پہلے سونیا میں مر جاواں میرے کول تہاڈا وصال ویکھیا نہیں جانا اے امر ربی ہے اگر سونیا تساں میرے تو پہلے جاؤ سونیا ایسا انتظام کر جانا میں تہاڈی سواریاں میرا دل چاہندا ہے میری پشت مبارک دے اوتے نبیاں دے تاجدار نے سواری کیتی ہے تے قیامت والے دن بھی میری پشت دے اوتے نبیاں دا تاجدار سواری کرے سونیا کوئی غیر نبی میری پشت دے اوتے سواری نہ کرے جدو ڈاچی نے دو عرضاں کیتیاں میرے نبی نے فرمایا نی جا ڈاچیے تیریاں دوویں قبول ہو گئیاں نے ذرا گل کی آنکھو سبحان اللہ میرے نبی نے فرمایا جا ڈاچیے تیری دوویں عرضاں قبول ہو گئیاں نے عزیزہ نے گرامی توجہ فرمانا پہلی تے عرضے سی یا رسول اللہ قیامت والے دن میں تہاڈی سواری ہوواں ہن اے سواری غضبہ نامی اٹھنی میرے نبی دی سواری ہوے گی میرے نبی ایسے سواری تے سوار ہو کے حضور جنت تشریف لے کے جان گے ایسے سواری دیاں مہاراں حضرت بلال دے ہاتھ وچ ہون گیاں عزیزہ نے گرامی دوسری کی عرض کی تھی سونیا اگر تساں میرے تو پہلے دنیا تو پردہ فرما جاؤ سونیا ایسا انتظام کر جانا سونیا میرے تے کوئی سواری نہ کرے میرے نبی نے سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ زہرا دی ڈیوٹی لا دیتی فرمایا نہیں بیٹھیے میرے وصال تو بعد میری یہ سواری دیو تے کوئی دوجا سوار نہ ہوئے عزیزہ نے گرامی میرے نبی نے زہری انتقال فرمایا ہن ڈاچی دی حالت عجیب و غریب بن گئی مسلمانوں اکھاں چوں آنسو جاری ہوندے نے کھانا پینا چھڑ دیتا مدینے دے در و دیوار نال جا کے ڈاچی لگ کے روندی ہے عزیزہ نے گرامی کچھ دن گزرے نے ڈاچی انی کمزور تے نحیف ہو گئی مسلمانوں ٹھندے بھی قابل نہ رہ گئی ایک دن سیدہ فاطمہ زہرا اپنے بابا جان دے مزار تے حاضری دے کے واپس مڑیاں نے جدو اس ڈاچی دے قریب دی گزریاں ڈاچی نے نگاہ چوک کے ویکھیا محمد عربی دی بیٹی جا رہی ہے میرے نبی دی لخت جگر جا رہی ہے میرے نبی دے جگر دا ٹکڑا جا رہی ہے تے ڈاچی زبان حال چو بول کے کہندی ہے السلام علیکہ یا بنت رسول اللہ اے اللہ دے حبیب دی بیٹی میں تیری بارگاہ دے اندر سلام عرض کرنی ہوں جدو ڈاچی نے حضرت سیدہ طیبہ فاطمہ زہرا دی بارگاہ دے اندر سلام عرض کیتا حضرت سیدہ فاطمہ زہرا چل دیاں رک گئیاں نے سیدہ فاطمہ زہرا نے ڈاچی والے توجہ کی تھی نال فرمایا وعلیکم السلام میرے بابا جان دی سواری ہے دس تیرا کی حال ہے عرض کر دیے نہیں فاطمہ تیرے بابا دے وصال تو بعد میری یہ
حالت بن گئی ہے، میرے آنسو نہیں رک دے، نی فاطمہ میں اتنی کمزور ہو گئی ہوں، میرے کول ٹریا نہیں جاندا، میرے کول اٹھیا نہیں جاندا۔ تے فاطمہ الزہرا دی بارگاہ دی اندر عرض کر دیے، نی فاطمہ ان قریب میں تیرے بابا کول ٹر چلی ہوں، اگر تیرا کوئی پیغام ہوئے میں تیرے بابا نو پہنچا دیاں گی۔ حضرت سیدہ فاطمہ الزہرا نے جدو سنی آیا آپ دی اکھاں چویں زارو قطار آنسو جاری ہو گئے نے، آپ بیٹھ گئیاں نے۔ آپ نے فرمایا، نی میرے بابا دی سواری ہے، جدو تو میرے بابا دے کول پہنچے میرے بابا نو عرض کر دے میں، یا رسول اللہ مدینے دیا تاجدارا تیری تھی فاطمہ الزہرا تہانوں بڑا یاد کر دیئے، تہاڈے دیدار دی مشتاق ہو گئی ہے۔ تساں فرمایا سی نی فاطمہ میرے تو بعد میرے خاندان دے وچوں سب تو پہلے تو ملیں گی، تے میرے بابا نو کہہ دیں فاطمہ بس یہ ہوئی خیال کر دیئے او ویلا کدوں آئے گا جدو میری ملاقات نبیاں دے تاجدار نال ہوئے گی۔ عزیزان گرامی حضرت سیدہ فاطمہ الزہرا دے آنسو نکلے نے، آپ نے ڈاچی دا سر اٹھا کے اپنی گود دے اندر رکھ لیا، جدو گود دے اندر رکھیا نال پیار کیتا، مسلمانوں ڈاچی دی روح پرواز کر گئی۔ حضرت سیدہ فاطمہ الزہرا نے ٹاٹ دا کفن تیار کروا کے اس ڈاچی نو دفن کرایا۔ مسلمانوں 3 دنوں تو بعد جدو ڈاچی دی قبر نو کھولیا گیا، ڈاچی دا کوئی نام و نشان نہیں۔ عاشق تے علماء کہندے نے ڈاچی کدھر چلی گئی، ڈاچی نو میرے نبی نال پیار ہے۔ دنیا دے جاون تو بعد ڈاچی مصطفیٰ دی بارگاہ دی اندر پہنچ گئی، ڈاچی مصطفیٰ دی اب بولو تے صحیح، ڈاچی مصطفیٰ دی بارگاہ دی اندر پہنچ گئی۔ عزیزان گرامی اس واقعے نو جامع المعجزات دے اندر حضرت شیخ محمد الوائز الرہاوی نے لکھے ہے۔ ایسے گل نو حضرت ملا معین کاشفی نے معرج النبوت دے اندر لکھے ہے۔ ایسے گل نو مولانا عبد الرحمن صفوری نے اپنی کتاب نزہت المجالس دے اندر لکھی ہے۔ ہدایت بخشش دی شرح دے اندر یہ بات موجود ہے، اور دیگر سیرت دی کتاباں دے اندر گل میں تواڈے سامنے پیش کر دیتی۔ میں استدلال کرنا چاہنا وا، ڈاچی سرکار دی بارگاہ چ عرض کر دیئے، سونے مدینے دیا تاجدارا والدحا دے مکھڑے والیا میری عرض ہے جویں میں دنیا دے اندر تہاڈی سواری، قیامت والے دن بھی میں ہی تہاڈی سواری ہونا۔ اے ڈاچی سانو سبق دین دی ہے پئی، بارگاہ مصطفیٰ دے اندر تو تے میں بھی عرض کر سکنے ہاں، یا رسول اللہ سونے مدینے دیا تاجدارا جی میں آج دنیا دے اندر تیرے گیت گا کے تیریاں نعتاں تے عظمتاں بیان کر کے تیری عظمت تے شان دے نعرے بلند کر کے ساڈا وقت گزردا ہے پیا، سونیا تیری غلامی دا پٹا اپنے گل وچ پا کے پہ پھرنے ہاں، جی میں سونیا دنیا چ تیرے نا دے نعرے مارنے ہاں، کل قیامت دا دن ہوئے اوتھے بھی سونیا تیری غلامی دا پٹا ہوئے، تیری عظمت نعرے بلند ہوئے، لبا تے درود و سلام ہوئے، اسی غلام پڑھ کے نعتہ تے درود و سلام پڑھ دے میدان معاشر دے میں جائیے۔ اے عرض کر سکنے ہیں کہ نہیں؟ اللہ اکبر، اے اسی عرض کر سکنے ہیں کہ نہیں کہ یا رسول اللہ جی میں اج اسی غلامی دے وچ رہ کے زندگی پہ گزارنے ہاں، میدان معاشر دے وچ بھی ایویں ہی سونے تیرے غلام بن کے جائیے، تے اوتھے غلام بن کے جاواں گے تے بیڑا بولو تو صحیح بیڑا پار ہوئے گا۔ تے دوسری گل عرض کر دیئے ڈاچی سونیا میرے کول تیرا وصال ویکھیا نہیں جانا، سونیا تواڈے وصال تو پہلے میں چلی جاواں، میں ٹر جاواں، اگر سونیا تسی جاؤ
इवें दा इंतजाम कर जाया जे। सोनिया मैं पहले यहूदी दी मलकीयत के अंदर जदों सी मैं सवारी दे काबल होई, वो भी मेरे ते सवारी करना चाहता सी। सोनिया मैं उन्होंने कदी अपनी पुछ दे उत्ते सवारी करने नहीं दिता। क्यों कि मेरी पुछ दे उत्ते नबियां दा ताजदार सवार होएगा। सोनिया होर कोई सवारी मेरी पुछ दे उत्ते कौन करे? सोनिया कोई ऐसा इंतजाम कर जाओ। ते डाची कहती है सोनिया मौत ते अमरे रब्बी है, कुल्लू नफ्सिन ज़ाइक़तुल मौत। मेरे भाई मौत का वक़्त जड़ा रब ने मुकर्रर फरमाया है, एक दिन तेनू भी आएगा मैनू भी आएगा। ते जदों मौत का वेला होवे असी बारगाहे मुस्तफा के अंदर अर्ज कर सकने मदीने दिया ताजदारा, जदों मौत आवे ते अर्ज करने ऐ सब्ज़ गुंबद वाले मंजूर दुआ करना, जब वक्त निज़ा आए दीदार अता करना। जब वक्त निज़ा आए, बोलो तो सही, जदों वक्त निज़ा आए तो दीदार अता करना। हुजूर दी बारगाह च जिहड़ी भी अर्ज करोगे मेरे नबी कबूल फरमा लेंदे ने। जरा गज के आखो यार, मिल के आखो। शायर कहंदे दिल को कैफो सरूर मिलता है, दिल को कैफो सरूर मिलता है, कुर्ब रब्बे गफूर मिलता है, तजर्बे की बात है तरे मुस्तफ़ा से जो भी मांगो जरूर मिलता है। समझ भी लगी कोई ना? क्यों भाई लगी? जिन्होंने नहीं लगी मैं वैसे अर्ज कर देना वा। शायर कहता है कि दिल को कैफो सरूर मिलता है, कुर्ब रब्बे गफूर मिलता है, तजर्बे की बात है दरे मुस्तफ़ा से जो भी मांगो ज़रूर मिलता है। और जिहड़ी भी अर्ज करिए ना सरकार दी बारगाह दे अंदर मेरे नबी कबूल फरमा लेंदे ने। और